أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے۔ بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، اللہ رب العالمین نے اپنی پاک کلام قرآن مجید دے اندر ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، کہ اے میرے بندیو میں تہاڈی ضرور ضرور آزمائش کراں گا، کدی خوف دے کے، کدی بھوک دے کے، کدی پھلاں اور جاناں دے اندر کمی دے کے۔ اللہ رب العالمین فرماندے نے کہ جڑے انہاں آزمائشاں تے صبر کردے نے انہاں واسطے جنت دی بشارت ہے۔ اور اے او لوگ نے کہ جدوں کوئی انہاں تے مصیبت آؤندی ہے تے انہاں دی زبان چو اللہ دی حمد دا ترانہ کلمہ استرجاع انا للہ و انا الیہ راجعون جاری ہو جاندہ ہے۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، اللہ فرماندے نے اے ہوئی او لوگ نے جنہاں تے اللہ دی رحمت و برکات دا نزول ہوندا ہے، اور اے ہوئی لوگ ہدایت یافتہ نے۔ محترم بھائیو، اللہ رب العالمین مختلف انداز نال اپنے بندیاں دی آزمائش کردے نے۔
کدے بھوک دے کے تے کدے اللہ مالداری دے کے، کدے خوف دے کے تے کدے امن دے کے، کدے اللہ کسے فرد دی جان لے کے ازماندے نے اور کدے کوئی جی دے کے ازماندے نے، کدے اللہ رب العالمین فصلاں اور پھلاں دے اندر کمی کر دیندے نے، خشک سالی ہو جاندی ہے، یہ بھی بندیاں دی آزمائش ہے، اور کدے پھل اور باغات اے دگنا چگنا پھل لے آندے نے، یہ بھی اللہ دی آزمائش ہے۔ اللہ ویکھنا چاہتے نے کہ میرے بندے نعمتاں دے ملن تے میرا شکر ادا کردے نے کہ نہیں، اور نعمت دے خس جانے تے اے صبر کردے نے کہ نہیں، کتے واہ ویلا تے نہیں کردے، نوحہ اور ماتم تے نہیں کردے، اپنا گریبان چاک تو نہیں کردے، جاہلیت والے بول تے نہیں بول دے، کتے مصیبت اور پریشانی دے وقت اے اللہ دے شکوے اور گلے تو نہیں کردے۔ اللہ رب العالمین اپنے بندیاں دی مختلف انداز نال آزمائش کردے نے، اور ایتھے اے بات بھی یاد رکھو، جے دے اندر جتنا ایمان مضبوط ہوندا ہے او دی آزمائش بھی اتنی ہی سخت ہوندی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام تو صحابہ اکرام نے سوال کیتا کہ اے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے دنیا کائنات تے سب تو زیادہ آزمائش ابتلا کیدی کیتی گئی؟ تو نبی علیہ السلام فرماندے نے اشد البلاء الانبیاء، سب تو زیادہ آزمائشاں اللہ نے اپنے نبیاں دیاں لئیاں نے۔ اور ہن اے ویکھو کہ نبیاں تو بڑھ کے کوئی اللہ دا مقرب اور قریبی نہیں ہو سکتا، لیکن اللہ رب العالمین نے اپنے انبیاء دی بھی آزمائش کیتی ہے، اور قرآن پاک دے ایک دوسرے مقام تے اللہ رب العالمین فرماندے نے کیا لوگاں نے یہ سمجھ رکھے آئے کہ اسی انہاں دی آزمائش نہیں کران گے اور وہ اسی طرح ہی اللہ دی جنت دے اندر داخل ہو جان گے؟ نہیں نہیں، بلکہ انہاں نو ضرور بضرور آزمایا جائے گا۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے صحت دیتی ہے تے اے بھی ساڈے واسطے آزمائش ہے، بیماری آ گئی ہے تے اے بھی اللہ دی طرفوں آزمائش ہے۔ اگر اللہ رب العالمین نے رزق دی فراوانی فرما دیتی ہے تو اے بھی اللہ دی آزمائش ہے، اگر اللہ نے رزق دے اندر تنگی لے آندی ہے تے اے بھی اللہ دی آزمائش ہے۔ اللہ رب العالمین اپنے بندیاں نو ویکھ دے نے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ مومن دا معاملہ بڑا عجیب ہے کہ جدو اس نو کوئی نعمت مل دی ہے اے اس نعمت تے اللہ دا شکر ادا کردا ہے، اور اے شکر ادا کرنا بھی اے دے حق دے اندر بہتر ہے، اور اگر کوئی مصیبت آندی ہے تے اے صبر کردا اے صبر کرنا بھی اے دے واسطے بہتر ہے۔ بلکہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ایک مومن بندے دے پاؤں دے اندر اگر کانٹا چبھ جاندا ہے اور اے اس کانٹے دے چبھنے تے صبر کردا ہے، اللہ نے اے دے تے بھی اے دے واسطے اجر رکھیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن نبی علیہ الصلوۃ والسلام تو نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ دے کولوں صبر دی دعا نہیں کرنی چاہیے۔ ایک بندہ دعا کر رہا سی اللہم انی اسألوک الصبر، اے اللہ میں تیرے تو صبر دا سوال کرنا، تو نبی علیہ السلام نے فرمایا اے اللہ دے بندے تو اپنے واسطے ابتلاواں اور آزمائشاں دی کیوں دعا کر رہا ہے؟ تو اللہ دے کولوں عافیت دی دعا کر کہ اللہ مینوں ابتلا اور آزمائش تو اپنی رحمت نال محفوظ رکھ۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، ایتھے ساڈے اندر ایک اور بھی سکم پایا جاندا ہے کہ ساڈے تے کوئی
مشکل وقت آ جائے، کوئی پریشانی آ جائے تے اسی آنے ہاں جی اللہ دی طرفوں آزمائش آ گئی ہے، تے جے ساڈے کسی دوسرے مسلمان بھائی تے مشکل وقت آ جائے، پریشانی آ جائے، کوئی بیماری آ جائے تے اسی آنے ہاں اینوں اے دے کسے گناہ دی سزا پہ ملتی ہے۔ نہ میرے محترم بھائیو، کسے مومن دی دل آزاری نہ کرو۔ نبی علیہ السلام نے فرمایا المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ، فرمایا کہ مومن ہوندا ہی اوے جدی زبان اور او دے ہاتھ تو دوسرے مسلمان محفوظ رہندے نے۔ تو میرے محترم بھائیو، آئیے اللہ رب العالمین دا قرآن سنیے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ کتے اللہ رب العالمین اہل ایمان نو مخاطب کر کے فرماندے نے، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والو، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، اے ایمان دا دعویٰ کرنے والو نماز اور صبر دے ذریعے اللہ دے کولوں مدد منگو، ان اللہ مع الصابرین۔ بے شک اللہ رب العالمین صبر کرنے والیاں دے نال نے۔ قرآن دا تیسرا مقام ہے، اللہ فرماندے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے فَاصْبِرْ كَمَا صَبَرَ أُولُو الْعَزْمِ مِنَ الرُّسُلِ وَلَا تَسْتَعْجِل لَّهُمْ۔ قرآن دا پنجواں مقام ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر حضرت یوسف علیہ السلام دا واقعہ بیان فرمایا ہے۔ اللہ دے خلیل پیغمبر ابراہیم علیہ السلام نو اللہ نے دو بیٹے عطا کیتے، ایک اسماعیل ہے، دوسرے دا نام اسحاق ہے۔ اسحاق علیہ السلام نو اللہ نے بیٹا یعقوب دیتا ہے، اور یعقوب علیہ السلام نو اللہ نے بیٹا یوسف
شرف دیتا ہے. خود بھی اللہ دے نبی نے, باپ بھی اللہ دا نبی ہے, دادا بھی اللہ دا نبی ہے, پردادا بھی اللہ دا نبی ہے. ہن ویکھو نا میرے ویرو, آزمائش آ گئی ہے, مشکل وقت آ گیا ہے. اپنے ہی بھراواں نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو رستے چوں ہٹانے دی ٹھان لئیے, انہاں نو قتل کرنے دا پروگرام بنا لے آئے. تے انہاں بھائیاں چوں ہی ایک آندا ہے, یار اپنے ہتھی اپنے بھائی نو قتل تے نہ کرو, انج کرو اس نو اس کنویں دے اندر گرا دیو, یا تے کوئی قافلے والا اس نو اٹھا کے لے جائے گا, تے یا پھر اے اسی طرح بھوک پیاس دی وجہ تو اے جناب فوت ہو جائے گا. اللہ اکبر کبیرہ. انہاں نے بھائی یوسف نو کنویں دے اندر گرا دیتا ہے اور سارا دن اپنے جانوراں نو چراندے رہے. شام دیر ہو گئی, عشاء دے وقت اپنے باپ یعقوب دے کول پہنچ دے نے. وجاہم عشاء یبکون. قرآن کہندا ہے کہ اے رات دے وقت عشاء دے ویلے اپنے باپ دے کول روندے ہوئے جاندے نے اور جا کے آندے نے, اے ابا جی اسی آپس دے اندر کھیلن دے اندر مصروف ہو گئے, دوڑ لگانے دے اندر مصروف ہو گئے. اپنے بھائی یوسف نو اسی اپنے سامان دے کول چھوڑ دیتا. ایک بھیڑیا آیا اور ساڈے بھائی یوسف نو کھا گیا. اللہ اکبر کبیرہ. حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام اپنے پتراں دی اے گل سندے نے تے بڑے غمزدہ ہوندے نے, پریشان ہوندے نے. تھوڑی دیر تو بعد تھوڑی عقل ٹکانے تے آئی نا, تھوڑی جی توجہ ہٹی نا, تے حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے, اور میرے یوسف دی کوئی نشانی بھی باقی ہے وے کہ نہیں؟ جی جی ابا جی, اے یوسف دا قمیص اسی لے کے آئے ہاں جڑا کہ خون دے اندر لتھڑیا ہویا ہے. یعقوب علیہ الصلوۃ والسلام اپنے بیٹے یوسف دے قمیض نو ویکھ دے نے تے تعجب دا اظہار کر دے نے اور آندے نے, اے میرے پترو اے تے دسو نا اے بھیڑیا کتنا سمجھدار سی کہ انہیں میرے بیٹے یوسف دا کتنا احترام کیتا ہے کہ میرا یوسف تے سارا ہی کھا گیا تے اس قمیص نو اس نے آنچ بھی نہیں آن دیتی. اللہ اکبر کبیرہ. حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام تے اے بات واضح ہو گئی کہ میرے بیٹے یوسف نو بھیڑیے نے نہیں کھادا, میرے پترا نے کوئی چال چلی ہے, لیکن بیٹے منن واسطے تیار کوئی نہیں. اور میرے ویرو ایتھے ذرا غور تے کریا جے نا کہ اولاد فوت ہو جائے کچھ دنوں تو بعد, کچھ مہینیاں تو بعد, اور کچھ وقت تو بعد ماپیاں نو سکون آئی جاندا ہے کہ سارے ہی ٹر جانا ہے, اپنی اپنی واری تے سارے ہی چلے جانا ہے. اگر میرا بیٹا چلا گیا ہے, میری بیٹی چلے گئی ہے, میرا باپ چلا گیا ہے, میری والدہ چلے گئی ہے, تے ایک دن اسی بھی چلے جانا ہے, کیونکہ اس مالک دا قانون ہے نا, کلو من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والإکرام. کتے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. جیڑا جی فوت ہو جائے بلاخر
پچھلے وراثا نو سکون آئی جاندا ہے، وقت دے نال نال انہاں نو جناب صبر آئی جاندا ہے کہ سارے ہی فوت ہو جانا ہے، اپنے اپنے وقت تے سارے ہی جانا ہے، لیکن اگر کسے دا تی پت گم ہو جائے میرے محترم بھائیو انہوں کسے ویلے بھی سکون نہیں آندا، ہر ویلے اس نو اے ہوئی تما اور اے ہوئی ہرس لگیے کہ شاید میرا بیٹا کتے مل جائے، شاید میری بیٹی دا پتہ چل جائے، شاید میری اولاد دا علم ہو جائے۔ حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو آندے نے قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ حضرت یعقوب آندے نے اے میرے پترو ایک کہانی تے ایک کہانی تے تہاڈی اپنی بنائی لگ دیئے، قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل، لیکن میں اللہ دا نبی ہاں، میں اپنے بیٹے دی جدائی تے صبر ہی کراں گا، فصبر جمیل، اس واسطے کہ صبر کرنا ہی بہتر ہے، فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ میرے محترم بھائیو کسے بھی رنگ دے اندر اللہ اپنے بندے دی آزمائش کر سکتا ہے۔ اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ فرمایا صبر کرنے والے واسطے بشارت الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ وانا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ اس واسطے میرے محترم بھائیو اگر اللہ دی طرفوں آزمائش آ جائے اللہ رب العالمین کسے بھی انداز دے نال اپنے بندے نو آزما سکدے نے۔ کدے اللہ اپنے بندے دے کسے پیارے تے لاڈلے دی روح قبض کر کے اس نو آزماندے نے، کدے اللہ رب العالمین مال دے اندر کمی کر کے اے دے رزق دے اندر تنگی کر کے آزماندے نے، کدے اللہ رب العالمین اس نو معاشرے دے اندر ککھاں تو بھی ہولیاں کر کے آزماندے نے، کدے اللہ اپنے بندیاں نو جناب کسے ایسے امتحان دے اندر کسے ایسے گناہ دی سزا دے اندر مبتلا کر دیندے نے جیڑا گناہ اس نے کیتا ہی کوئی نہیں، اے اللہ دیاں مرضیاں نے نا۔ کدے اللہ اپنے بندیاں نو بیٹیاں دے کے آزماندے نے، کدے اللہ بیٹے دے کے آزماندے نے، کدے اللہ رلویں اولاد دے کے آزماندے نے، تے کدے اللہ اولاد تو محروم رکھ کے اپنے بندیاں دی آزمائش کردے نے کہ ویکھاں اے میرا بندہ میرا در چھڑ کے کتے کسے غیر دے در تے نہیں جاندا۔ او میرے محترم بھائیو اگر مشکل بن جائے پریشانی بن جائے رزق دے اندر تنگی آ گئی ہے تد بھی اولاد دی وجہ تو پریشانی ہے تد بھی اللہ نے اولاد نہیں دیتی پھر بھی اولاد دے کے اللہ نے
नाफरमान बना दिती है, फिर भी ये अल्लाह दी आजमाइश है ना। मेरे मोहतरम भाइयों, कदे इंज भी हुंदा है कि बंदा मुआशरे दे अंदर कखां तो भी हौला हुंदा है। किसे नू ये निकाह दा पैगाम भेजे, कोई इहदे नाल अपनी बेटी अपनी बहन दा निकाह करन वास्ते तैयार कोई नहीं, कोई इहदे नाल रिश्तेदारी जोड़न वास्ते तैयार कोई नहीं। ये जनाब किसे दी तरफ सिफारिश करदा है, इहदी कोई सिफारिश नहीं सुनदा, इहदी कोई गल नहीं सुनदा। ये अपने आप नू तनहा समझदा है और ये समझदा है कि दुनिया ते अल्लाह तो सिवा मेरा कोई नहीं। और मेरे मोहतरम भाइयों, मैं दावत फिक्र देंगा, उस मालिक दा दरवाजा ते हर वेले ही खुला है ना। अगर दुनिया मायूस कर दे, वो अल्लाह मायूस नहीं करेगा। अल्लाह फरमाते ने वाला तई आसू मिर रौहिल्लाह, अल्लाह दी रहमत तो ना उम्मीद ना होया जे। मेरे मोहतरम भाइयों, दुनिया मायूस कर देगी, अल्लाह मायूस नहीं करता। अल्लाह ते फरमांदे ने मैनू अपने बंदे दे उठे हुए हत्थां नू खाली लुटांदिया होया भी शर्म आउंदी है। उस मालिक दा दरवाजा खटखटाया कर, जेड़ा मालिक खुद ऐलान फरमा रहा है, वा इज़ा सालका इबादी अन्नी फ़इन्नी करीब उजीबु दावत दाई इज़ा दान फलयस्तजीबू ली वलयुमिनू बी लअल्लहुम यरशुदून। बिगड़े सारे काम बनाउंदा अल्लाह ए, सारियां दी गल बनाउंदा अल्लाह ए। बिगड़े सारे काम बनाउंदा अल्लाह ए, माड़ियां दी गल बनाउंदा अल्लाह ए। बिगड़े सारे काम बनाउंदा अल्लाह ए, सारियां दी गल बनाउंदा अल्लाह ए। मैनू याद करो मैं तैनू याद करां, विच कुरान दे खुद फरमाउंदा अल्लाह ए, सारियां दी गल बनाउंदा अल्लाह ए। ए बख्तां दे मारे ओ मैनू याद करो, ए बख्तां दे मारे ओ मैनू याद करो। सुते होए लेख जगाउंदा अल्लाह ए, माड़ियां दी गल बनाउंदा अल्लाह ए। ओए बिगड़े सारे काम बनाउंदा अल्लाह ए, सारियां दी गल बनाउंदा अल्लाह ए। पत्थरां दे विच कीड़ा ओनू ओनू फिकर नहीं, पत्थरां दे विच कीड़े नू भी फिकर नहीं। पत्थरां दे विच रिज़क पहुंचाउंदा अल्लाह ए, सारियां दी गल बनाउंदा अल्लाह ए, माड़ियां दी गल बनाउंदा अल्लाह ए। जेड़ा दिल नाल अल्लाह अल्लाह करदा ए, जेड़ा दिल नाल अल्लाह अल्लाह करदा ए, ओनू अपना हरम विखाउंदा अल्लाह ए, सारियां दी गल बनाउंदा अल्लाह ए, माड़ियां दी गल बनाउंदा अल्लाह ए। अल्लाह फरमांदे ने वा इज़ा सालका इबादी अन्नी फ़इन्नी करीब उजीबु दावत दाई इज़ा दान
فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اپنے نبی ایوب دا واقعہ بیان کیتا ہے۔ اللہ رب العالمین نے بڑے مال و دولت دے نال نوازے آئے، اللہ نے جانوراں دے ریوڑ دیتے نے، اللہ نے بیویاں عطا کیتیاں نے، اللہ نے ٹیر ساری خوبصورت اولاد دیتی ہے، اللہ دی طرفوں آزمائش آ گئی، ایک ایک کر کے بیٹے بیٹیاں بھی فوت ہو گئے، ایک ایک کر کے بیویاں بھی طلاقاں لے کے چلے گئیاں، اللہ دی طرفوں آزمائش آئی اور جانوراں دے ریوڑ ختم ہو گئے۔ اللہ رب العالمین نے جو کچھ دیتا سی آزمائش کیتی سب کچھ واپس لے آئے، تے حضرت ایوب علیہ السلام اللہ دے نبی نے 18 سال اللہ رب العالمین نے بیماری دے اندر مبتلا کر دیتا ہے۔ انہاں دی اکو بیوی رحمت ہے جو لوگاں دے گھراں دے اندر برتن صاف کر کے، لوگاں دے گھراں دے اندر کام کر کے اپنا تے اپنے خامن دا پیٹ پال دیے۔ حضرات غور کریا دے، حضرت ایوب اللہ دے نبی نے نا کوئی گناہ نہیں، نبی ہوندا ہی اوئے جڑا معصوم ہوئے، جدی غلطی تے خطا کوئی نہ ہوئے۔ لوگ آندے نے کہ اینوں بیماری آ گئی ہے، لگدا کسے گناہ دی سزا ملدی پئی ہے، اے بڑا مالدار ہویا کردا سی، اج جناب بھکھا ہو گیا ہے، لگدا اے دے کسے گناہ دی سزا پئی ملدی ہے۔ اینوں اللہ نے بڑی نورینہ اولاد دے نال نوازیا سی، سارے پتر ہی اللہ نے اے دی زندگی دے اندر واپس لے لے، لگدا اینوں کسے سے دے گناہ دی سزا پئی ملدی ہے۔ اور نہ میرے ویرو دکھیاں دے دکھاں دے اندر اضافہ نہ کریا کرو، انہاں دے زخماں تے نمک پاسی نہ کریا کرو۔ اور کوئی دکھی کوئی پریشان نظر آ جائے، اگر اس نو حوصلہ نہیں دے سکدا تے اس نو مایوس بھی نہ کریا کر، اے ہو جیاں گلاں نہ کریا کر۔ حضرت ایوب علیہ السلام بھی بیمار نے، اپنی مرضی دے نال ایک قدم اٹھا کے، اپنی مرضی دے نال ایک قدم اٹھا کے بھی اگے پیچھے نہیں ہو سکدے۔ اللہ اکبر کبیرہ۔ ہن غور کریا جے میرے ویرو، ایک رائی مسافر جا رہے آئے، انہیں حضرت ایوب علیہ السلام دی ایک کیفیت ویکھی تے آندا اے بندہ جو اللہ دا اے، لگدا اے نو کسے دے بڑے گناہ دی سزا پئی ملدی اے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ نبی اللہ دا بڑا لاڈلا تے قریبی ہویا کردا اے، پہلے ہی بڑے دکھی نے، 18 سال بیماری دے اندر بیت گئے نے تے دل بڑا پریشان ہو گیا اے دی گل سن کے۔ اللہ دے سامنے ہاتھ اٹھاندے نے اور رو کے دعا کردے نے، اے میرے مالکا ہن تے لوگ بھی کہن لگ پے نے کہ اینوں اے دے کسے گناہ دی سزا پئی ملدی اے۔ اے میرے اللہ اپنی رحمت نال اس دکھی دے دکھ دور کر دے، اپنی رحمت دے نال میریاں پریشانیاں دور کر دے، اللہ مینوں شفاواں عطا کر دے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ کتے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا وَاذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصْبٍ وَعَذَابٍ ارْكُضْ بِرِجْلِكَ هَذَا مُغْتَسَلٌ بَارِدٌ وَشَرَابٌ وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنَّا وَذِكْرَى لِأُولِي الْأَلْبَابِ۔ اللہ رب العالمین نے
اپنے نبی ایوب دی پکار نو سنیا تے قبول کیتا۔ اللہ فرماندے نے اے میرے نبی جی اپنی ایڑی نو زمین تے مارو، ایڑی زمین تے ماریے، اللہ نے چشمہ پانی دا جاری کر دیتا ہے۔ فرمایا اے میرے ایوب پیغمبر جی اے پانی پی لو، میں اندرونی بیماریاں نو صحت دے اندر شفا دے اندر تبدیل کر دیواں گا، اے دے نال غسل کر لو، میں جلد دیاں بیماریاں درست کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور اللہ رب العالمین نے پہلے نالوں بھی زیادہ صحت عطا کر دیتی ہے، پہلے نالوں بھی زیادہ جوانی عطا کر دیتی ہے، پہلے نالوں بھی زیادہ خوبصورت خدمت گزار بیویاں عطا کر دیتیاں نے، پہلے نالوں بھی زیادہ اللہ نے اولاد عطا کر دیتی ہے، پہلے نالوں بھی زیادہ اللہ نے جانور تے مال عطا کر دیتا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اے کائنات دے لوگو جیڑا میری آزمائشاں تے صبر کردا ہے، اللہ رب العالمین صبر کرنے دا صلہ اے ہوئی عطا کر دینے کہ اللہ اپنی رحمت دے نال اپنے اس بندے دے دکھاں نو سکھاں دے اندر تبدیل فرما دیندے نے۔ حضرت ایوب علیہ السلام دی بی بی رحمت وہ جڑی لوگاں دے کراں دے اندر کم کاج کر کے اپنا تے اپنے خامن دا پیٹ پال دیے نا، یہ جدوں واپس آئی انہیں ویکھیا میرے خامن دی چگی دے اندر تے ایک نوجوان تے خوبصورت اور جناب صحت مند بندہ بیٹھا ہے۔ بی بی آندی ہے کہ اللہ دے بندے ایتھے میرا خامد ایک دکھی تے بیمار پیا سی، تے نبی ایوب آندے نے کہ اے بی بی اللہ نے رحمت کیتی ہے تے منو شفاواں عطا کر دیتیاں نے۔ اور یارو ویکھو نا اے ہوئی بی بی رحمت حضرت ایوب علیہ السلام نے انہوں بھی آکھیا سی کہ جتھے دوسریاں بیویاں اس مشکل وقت دے اندر ساتھ چھوڑ گئیاں نے، طلاقاں لے کے اپنے اپنے کرے چلے گئیاں نے، تو بھی طلاق لے لاتے چلی جا۔ تے بی بی رحمت کی آندی ہے بابا جی علی محمد شمسام رحمہ اللہ نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، آندے نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی، صابران دی لڑی نبی ابراہیم خلیل دی، صبر دا ورثہ جنہ تائیں آکھیا پیغمبر تومی لے جا طلاق نی، چلے جا پے کے چھڑ جا میرا تو ساتھ نی، آکھیا پیغمبر تومی لے جا طلاق نی، چلے جا پے کے چھڑ جا میرا تو ساتھ نی، آپے ہی کٹاں جی میں کرے رب پاک نی، تو تے تکلیف اٹھاویں نہیں۔ تے بی بی رحمت کی آندی ہے سنیا جا بی بی رحمت چانگران ماریاں، رب دے حبیبہ تیرے تو صدقے میں واریاں۔ جو نسلی تے اصلی ہوندے نے وہ کدے بھی مشکل ویلے ساتھ نہیں چھڑ دے، جدوں مشکل بن دی ہے تے بڑے بڑے کلگیاں والے پیچھے ہو جاندے نے، لیکن جڑے اصلی تے نسلی ہوندے نے وہ مشکل ویلے بھی کندے نال کندہ لا کے کھلوندے نے، وہ جڑے چنگے ویلے تیرے ہاسے دے نال ہس دے نے وہ تیرے سجن نہیں، بلکہ جڑے تیرے دکھ دے ویلے تیرا سہارا بن دے نے وہ تیرے خیر خواہ تیرے ہمدرد نے۔ سنیا جا بی بی رحمت چانگران ماریاں، رب دے حبیبہ تیرے تو صدقے میں واریاں، لے کے طلاقاں جو ٹر گئیاں نے ساریاں، کھٹیا اونا کچھ نہیں۔ تے آندھی کیے زخماں تو حضرت
نہیں ناک منہ وٹاں گی روئی نال پیڑ ہووے تے ہونٹاں نال چٹاں گی اللہ اکبر کبیرہ نبی علیہ السلام نے فرمایا تین چیزاں انسان دی خوش بختی دی علامت نے المرأۃ الصالحہ نیک بیوی اللہ جنوں نیک بیوی دے دے او دا تے کاری جنت بن جاندا ہے اور نبی علیہ السلام نے فرمایا نیک بیوی اے بندے دی خوش بختی دی علامت ہے زخماں نو حضرت میں نہیں زخماں تو حضرت میں نہیں ناک منہ وٹاں گی روئی نال پیڑ ہووے تے ہونٹاں نال چٹاں گی تے خامد دی خدمت کر کے جنت میں کھٹاں گی اے تے لے آندا موقع اللہ سائیں اللہ فرمان دینے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ مختلف انداز نال اپنے بندیاں دی آزمائش کردے نے ویکھو نا میرے ویرو کئی ایسے بھی بزرگ میرے اس مجمع دے اندر ہون گے جنہاں نے اپنے جوان پتراں دے جنازیاں نو آپ اپنے کندھیاں تے اٹھایا ہے جنہاں نے اپنے جوان بچیاں دی میتاں نو اپنے ہتھیں غسل دیتا ہے اور کئی ایسے بھی نوجوان ہون گے جنہاں اپنے بوڑھے ماں باپ نو اپنے ہتھیں قبر دی لحد دے اندر اتارے آئے کیونکہ اے تے میرے مالک دا ایک طریقہ کار ہے نا میرے مالک دا ایک انداز ہے جو آیا ہے اس نے جانا ہی جانا ہے نبی علیہ السلام نے ایک صحابی نو ایک عورت نو ویکھیا نبی دی صحابی آئے اللہ اکبر کبیرہ تے اپنے جوان پتر دی قبر تے بیٹھی رو رہی ہے اکھاں چوں آنسو بہا رہی ہے تے جناب نوحہ کر رہی ہے واویلا کر رہی ہے نبی علیہ السلام دائیں دے کولوں دی گزر ہویا آقا فرماتے نے بی بی صبر کریا کر اللہ رب العالمین نے جو آزمائش دیتی ہے اے دیتے صابر ہو جا تے اے بی بی آندی ہے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم اس تو پہلے انہوں نہیں پتا کہ جو میرے نال گفتگو کر رہے نے اے اللہ دے پاک پیغمبر نے آندی ہے تیرا کوئی مردہ تے میں ویندی کہ میں تو صبر کرنا ہے نبی علیہ السلام خاموشی دے نال کر چلے گئے کسے دسیا بی بی اے پتا دے اے گلاں تیرے نال کون پہ کر دے سی اے تے جہانہ دے سرتاج امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سی اے عورت بڑی پریشان ہوئی جلدی دے نال نبی علیہ السلام دے در اقدس تے حاضر ہو جان دیئے اور جا کے آندی اللہ دے نبی جی منو معاف کر دے ہو غم دی شدت دی وجہ تو منو نہیں پتا چلے آکے میرے نال گفتگو کرنا لا کیڑا ہے اگر کوئی گستاخی ہو گئی ہوئے اگر کوئی ایسا جملہ میری زبان چو نکلیا ہوئے جدے نال تو آڈی دل آزاری ہوئی ہوئے تے اللہ دے نبی جی میں معافی دی طلبگاراں نبی علیہ السلام نو آندیے اے سونے ہو گواہ بن جاؤ ہن میں صبر کران گی نبی علیہ السلام فرماندے نے بی بی گل سن لے الصبر عند صدمۃ الاولی جدو بندے نو دکھ آئے تکلیف آئے پریشانی آئے او صبر تے اودوں کرنا ہے رو رو کے جدو بندہ اپنا برا حال کر لے پھر صبر کیتا تے قادہ صبر کیتا اللہ اکبر کبیرہ اور نبی علیہ السلام نے فرمایا جدو فرشتہ کسے انسان دی روح قبض کر کے لے جاندا ہے اللہ رب العالمین انہاں فرشتیاں نو پوچھ دے نے اے میرے فرشتے ہو میرے فلاں بندے دے تسی لختے جگر دی روح قبض کیتی ہے تے فرشتے آندے نے جی جی اللہ دے نبی اے میرے اللہ جی اسی او دی روح قبض کر کے لے آئے ہاں اللہ فرماندے نے اے میرے فرشتے ہو تسی میرے فلاں
فلاں بندے دے جگر دے ٹکڑے دی روح قبض کیتی ہے، جی جی اللہ جی اسی تیرے بندے دے جگر دے ٹکڑے دی روح قبض کیتی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے بندے، اے میرے فرشتے ہو، جدوں میرے پیارے بندے دے اس مقرب اور پیارے دی تسی روح قبض کیتی ہے، او دی کی کیفیت سی، وہ اپنی زبان چوں کی جملے بول رہا سی، تے فرشتے آندے نے اللہ جی جدوں اسی دی روح قبض کیتی ہے تے تیرے او بندے اپنی زبان چوں تیری حمد تے استرجاع دے کلمے پڑھ رہے سی، انا للہ و انا الیہ راجعون پڑھ رہے سی۔ نبی علیہ السلام فرماندے نے، اللہ فرماندے نے اے میرے فرشتے ہو گواہ ہو جاؤ جیڑا میرا بندہ مصیبت تے پریشانی دے اندر بھی میری حمد کردا ہے تے انا للہ دا ورد کردا ہے، اے دے واسطے جنت دے اندر ایک محل تے مکان بنا دیو، وسموہ بیت الحمد، اور اس مکان تے محل دا نام بیت الحمد رکھ دیو۔ اللہ رب العالمین اپنے اس بندے دا جنت دے اندر مکان تے محل بنا دیندے نے جڑا مصیبت تے صبر کردا ہے، اپنے دامن نو نہیں پھاڑدا، جاہلیت دے بول نہیں بولدا، نوحہ تے واویلا نہیں کردا، بلکہ اللہ دی رضا تے راضی ہو جاندا ہے۔ اور یارو اے تے مالک دی تقسیم ہے نا، ایک کوئی بازار ہے، ایک کوئی گلی ہے، ایک گھر دے اندر کوئی فوت ہو رہا ہے، دوسرے گھر دے اندر شادی دیاں خوشیاں منائیاں جا رہیاں نے، اے تے نظام قدرت ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ تے بابا جی سعید محمد الفت نے بڑی پیاری گل کیتی ہے، اللہ اکبر کبیرہ، آندے نے نہ ساری دنیا سونی ہے، نہ ساری دنیا کو جیے، نہ سارے چہرے ہسدے نے، نہ ساہ نہ ہر ایک صورت رونی ہے، اے پانڈے دکھاں دی سر تے چاہ جس ٹونی ہے اس ٹونی ہے، پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے، پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے۔ اور کتے غماں تو چھٹی ملدی نہیں، کئی خوشیاں دے وچ اٹے نے، کتے غماں تو خوشی کتے غماں تو چھٹی ملدی نہیں، کئی خوشیاں دے وچ اٹے نے، واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے بڑی پیاری گل آندے نے کہ ہاتھ لایا میلے ہون کئی توے تو بھی کالے نے، ہاتھ لایا میلے ہون کئی توے تو بھی کالے نے، کتے لسی پینن لبدی نہیں، کتے دودھی کتے پالے نے، کتے سونا ہی سونا سونا ہے، کتے سونا ہی سونا ہے، انگلیاں وچ بھی سونے دیاں چھاپاں، ہاتھ دے اندر کلائی دے اندر بھی سونا، گلے دے اندر بھی سونا، کنا دے اندر بھی سونا، بینک دے لاکراں دے اندر بھی سونا۔ اللہ اکبر کبیرہ۔ آندے نے کتے لسی پین نو لبدی نہیں، کتے دودھی کتے پالے نے، کتے سونا ہی سونا ہے، کتے کنا وچنا والے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دندے پھر دے چھٹے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دندے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اور کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے، کتے اٹھ جنازے جا رہے نے،
کتے جمع تے خوشیاں ہو رہیاں نے، کتے اٹھ جنازے جا رہے نے، کتے جناب مہندیاں تیل پہ چڑھ دے نے، کئی میت نو نہلا رہے نے، کئی سارے کہ کئی جناب گانے شیرے بن رہے نے، کئی قبراں وچ دفنا رہے نے، کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے، کئی قدوں دے چڑھ گئے پھٹے نے۔ واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سوہنے نقشے کٹے نے، اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اے تے اس مالک دیاں تقسیماں نے، کتے خوشیاں ہی خوشیاں نے تے کتے غماں تو چھٹی نہیں لبدی، کتے جناب لوگ اپنے اللہ نے رزق دیے نہیں فراوانی جتی ہے کہ اے جناب چھٹے پہ مار دینے، اور کئی ایسے بھی نے جڑے ڈنگ ڈنگ دی روٹی تو ترستے پے نے۔ اے تے مالک دیاں تقسیماں نے نا۔ اللہ فرماندے نے والا نبلونکم بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔